الحمدللہ علی نوالہ والصلاة والسلام علی مظہر جمالہ وجلالہ وآلہ وأصحابہ وذریاتہ وعطرتہ وأولیاء امتہ وعلماء اہل سنت اجمعین اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم انما ولیکم اللہ ورسولہ والذین آمنوا اللہ کے عہدے بڑے ہیں میرے آقا کا منصب جدا ہے سارے نبیوں کے عہدے بڑے ہیں بولو بولو سارے نبیوں کے عہدے بڑے ہیں میرے آقا کا منصب جدا ہے زندہ جدہ عقیدت ایمان ہے میرے آقا کائنات دا منصب سب تو اعلیٰ تے جدا ہے وہ بولے تے دوجا کوئی نہ بولے سارے نبیوں کے عہدے بڑے ہیں میرے آقا کا منصب جدا ہے وہ امام شفیع انبیاء ہیں وہ امام شفیع انبیاء ہیں ان کا رتبہ بڑا سے بڑا ہے وہ امام شفیع انبیاء ہیں ان کا رتبہ بڑوں سے بڑا ہے حضور قبلہ میاں صاحب قبلہ شاہ جی کوئی لفظاں سے کیسے بتا دے ان کے رتبے کی حد ہے تو کیا ہے آہستہ سبحان اللہ کی سارے بولو میں کو کنجوسی کی تھی یہ سارے آنکھوں ذرا کوئی لفظاں سے کیسے بتا دے ان کے رتبے کی حد ہے تو کیا ہے ہم نے اپنے بڑوں سے سنا ہے ہم نے اپنے بڑوں کوئی لفظوں سے کیسے بتا دے ان کے رتبے کی حد ہے تو کیا ہے ہم نے اپنے بڑوں سے سنا ہے ہم نے اپنے بڑوں سے سنا ہے صرف اللہ ہی سے بڑا ہے ہم نے اپنے بڑوں سے سنا ہے
صرف اللہ ہی ان سے بڑا ہے ہم نے شاہ جیلانی سے سنا ہے ہم نے شیر ربانی سے سنا ہے ہم نے شاہ لاسانی سے سنا ہے ہم نے داتا علی حجویری سے سنا ہے ہم نے مہر علی سے سنا ہے ہم نے اپنے بڑوں سے سنا ہے صرف اللہ یہی سے بڑا ہے مل کے کہہ دو سارے نبیوں کے عہدے بڑے ہیں میرے آقا کا منصب جدا ہے تانے بچوں او بیلی جنہ مدینہ پاک تکیا ہے ہاتھ کھڑا کرو ذرا جنہ مدینہ پاک تکیا ہے اے شیر ہونا واسطے نہیں ہے اے شیر ہونا واسطے ہے جنہ مدینہ پاک نہیں تکیا جے سبحان اللہ کو تے عرض کراں نام جنتی کا تمہیں نے سنا ہے میں نے اس کا نظارہ کیا ہے نام جنت کا تمہیں نے سنا ہے میں نے اس کا نظارہ کیا ہے میں یہاں سے تمہیں کیا بتاؤں میں یہاں سے تمہیں کیا بتاؤں ان کی نگری کی گلیوں میں کیا ہے سارے نبیوں کے عہدے بڑے ہیں میرے آقا کا منصب جدا ہے وہ امام صفِ انبیاء ہے ان کا رتبہ بڑوں سے بڑا ہے حمد و صلاۃ اور بارگاہ رسالت مآب صلی اللہ علیہ وآلہ وسلم دے اندر ہدیہ محبت و الفت پیش کرن تو بعد قابل عزت احترام و تکریم صاحب صدر زینت مسند صدارت میر مجلس گل گلشن زہرا فرد خاندان نبوت آل نبی اولاد علی حضور قبلہ حضرت پیر سید فیصل حسین شاہ صاحب شیرازی اطال اللہ عمرہ بطول حیاتہ ذی صد احترام و تکریم میرے مربی مشفق مہربان شہزادہ خلیل الزمان پیر طریقت منبع فیض و برکات قاسم فیضان نقشبندیہ قاسم فیضان حضور شیر ربانی عظیم علمی و روحانی شخصیت صاحبزادہ والا شان حضور قبلہ صاحبزادہ میاں محمد صالح نقشبندی مجددی زینت درگاہ مقدسہ حضور سیدی اعلیٰ حضرت شیر ربانی رحمت اللہ تعالی علیہ مدض اللہ العالی حضور قبلہ صاحبزادہ والا شان پیر سید ماجد حسین شاہ صاحب شیرازی دامت برکاتہم العالیہ نقیب دل نواز محبوب النقیب محترم جناب سرمد عارف صاحب محمد افضل نشاہی صاحب جتنے احباب تسی تشریف فرماؤ کثیر دوستان دے نال متعارف ہاں تھاڑے چہرے دا نور اس گل دی دلیل ہے تسی سارے میرے کریم آقا علیہ السلام دے غلام آئے بیٹھے ہو پر نور پر متبرک محفل پاک جو کہ پہلی محفل پاک ہے میں خراج تحسین بھی پیش کرانگا اور حوصلہ افزائی بھی کرانگا محمد سلیم صاحب دی محمد ابرار صاحب دی جنہاں نے اس محفل پاک دا انعقاد کیتا اور شرف حاصل کیتا حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ فرماندے نے جس لئے بندے تے اللہ دا فضل ہو جائے اللہ تعالیٰ نو چنگے کماں دی توفیق دے دیندہ ہے چنگیاں ماواں دے جڑے پتر ہوندے انہاں دے دل وچ نیکی دا جذبہ پیدا ہوندہ ہے تے نبی پاک دی محبت جڑی ہے انہاں دے خون وچ شامل ہوتی ہے
میں ایک مقام تے پڑھیا کہ ایک بندے نے نبی پاک دی شان جو گستاخی کیتی بدبخت نے تے ایک بچہ جی دی عمر 6 سال ہے انہیں وٹا پھڑ کے ماریا تے او دا دند توڑ دیتا. وہ حیران ہو گیا کہنے لگا 6 سال دی عمر دے بچے نو کی پتا نبی کون ہے رسول کون ہے. ایک صوفی ویکھ رہے فرماندے نے میں مراقبہ کیتا میں نو سمجھ آ گئی اس بچے نے اس واسطے پتھر ماریا کیونکہ او دیاں رگاں وچ جڑا خون ہے تے جڑا او دی ماں نے دودھ پلایا اونوں او دی ماں دے دودھ دا اثر تے غیرت سی. جڑیاں ماواں درود پڑھ کے اپنے پتراں نو جناب دودھ پلاندیاں نے تے کھانا کھلاندیاں نے تے آٹا گن کے کھواندیاں نے او پتر عاشق رسول بن دے او پتر کدی بھی گستاخ رسول نہیں بن سکدے. جنہاں دیاں ماواں چنگیاں اللہ پتر بھی چنگے عطا کردا ہے تے مہربانی فرماندا ہے تھاڈے حصے وچ اے جڑی سعادت آئی ہے اے اللہ تعالیٰ دی خاص مہربانی تے خاص کرم نوازی ہے. اللہ تعالیٰ تھاڈی اس محبت نو اپنی بارگاہ دے اندر قبول اور منظور فرمائے. حضرت رابعہ بصری رحمت اللہ علیہ ہاں آپ کو کسے پوچھیا بی بی جی بندہ دعا کردا ہے تے رب قبول کردا ہے؟ سبحان اللہ آکھو ذرا. مولوی گل کرے تے لوکاں نو مسئلے وچ الجھاندا ہے صوفی باہوں پھڑ کے منزل تے پہنچاندا ہے. بی بی جی دسو تے صحیح دعا کریے رب قبول کردا ہے؟ بی بی جی نے بڑا تاریخی جملہ فرمایا. آپ نے فرمایا سنو رب پہلے قبول کردا ہے تے پھر منگن دی توفیق دیندا ہے. یعنی ادا مطلب ہے اگر تسی کوئی نیکی کر دے ہو پہلے رب اپنی بارگاہ قبول کر کے توفیق دیندا ہے تے پھر بندہ نیکی کردا ہے. اچھا ایتھے میں نے ایک اور جملہ یاد آ گیا. قبلہ سرمد عارف صاحب بڑی گفتگو فرما رہے سن لیکن میں انہوں عرض کراں گا تسی یزید دا نام نہ لیا کرو پلیتاں دے نام نہیں لئی دے. میں رابعہ بصری کو ایک گل سکھی. حضرت رابعہ بصری رحمت اللہ علیہ آپ کو کسے پوچھیا بی بی جی تسی کدی شیطان نو برا پلا آکھے ہے؟ آپ نے ایک تاریخی جملہ فرمایا سبحان اللہ کہہ دیتے میں عرض کراں انشاءاللہ توڑا سینہ ٹھرے گا آکھو سبحان اللہ. بی بی جی تسی کدی شیطان نو برا پلا آکھے ہے؟ آپ فرماندیاں نے میں نو اپنے رحمان تو ہی فرصت نہیں میں نو اپنے رحمان تو ہی فرصت نہیں میں اپنے رب والے ویکھاں کہ اس لائن شیطان والے ویکھاں او ساڈے کول تے اتنا ٹائم ہی کوئی نہیں انہاں دیاں گلاں کرن دا تے وقت ضائع کرن دا. اس واسطے میں ہمیشہ جڑا وقت او دا نام لے کے یا اونوں یاد کر کے ضائع کرنی ہاں میں او وقت بچا کے اپنے سونے رب دا ذکر کرنی ہاں. تھانوں جڑا وقت مل گیا ہے یہ وقت ہر ایک نو نصیب نہیں ہوندا. تسی کی سمجھ ہو اس نئی بھینی وچ تواڈے تو سونا بندہ کوئی نہیں ہوئے گا یا تواڈے تو کوئی دولت مند بندہ کوئی نہیں ہوئے گا. بڑے بڑے ہون گے سونے بھی قد کاٹھ والے بھی دولت والے بھی گھراں وچ ستے نے تواڈے تے کوئی خاص ہی کرم ہے سائیاں دی یاد وچ اٹھ کے بیٹھے ہو کہ تسی کی سمجھ دے ہو تانوں محمد سلیم صاحب نے بلایا تانوں ابرار صاحب نے بلایا. محبوب کی محفل کو محبوب سجاتے ہیں آتے ہیں وہی جن کو سرکار بلاتے ہیں. ایک ساڑے ستے ہوئے نہیں آئے اے سائیاں آپ ستے ہیں. اچھا ایتے گل بڑی پیاری حضرت داؤد تائی نے کی تھی. حضرت داؤد تائی رحمت اللہ علیہ قبلہ میاں صاحب بڑی خوبصورت گل کی تھی. آپ پتہ کی فرماندے نے آپ فرماندے نے کہ اللہ تعالیٰ بدبخت دی زبان وچوں نہ کدی سبحان اللہ دی صدا نکلن دیندا ہے تے نہ یا رسول اللہ دی صدا نکلن دیندا ہے. جڑا بلند بخت ہوندا ہے اللہ اونوں توفیق دیندا ہے ذکر کرے تے ذکر سنے. ہر بندے دے وس دا کام بولو ہر بندے دے وس دا کام نہیں ہے. کوئی بندے پھڑو نا باؤں پھڑ کے آکھو چل مسیتے چلیے تو آکھے گا نہیں میرے کپڑے پلیت نے میں نہیں جا سکتا میں نہیں جانا اور تو چلا جا میں پڑھ لاں گا.
جے بہت ہی غصے وچ آ جائے تے آکھے جے تو نمازاں پڑھ کے بخشیا جائے گا تے پھر میں پیچھے نہیں رہاں گا. اصل وچ گل کی ہے وہ یہ سمجھدا ہے کہ میں نماز پڑھنے واسطے نہیں جا رہا. اصل وچ حقیقت گل اے وے اللہ نو او دی پیشانی قبول ہی نہیں ہے, رب دی چاہت ہی نہیں ہو دی بارگاہ وچ آ کے چکے. میں کہا وجہ کی ہے؟ صوفیاء نے میں نو سمجھایا, قبلہ میاں صاحب صوفیاء نے میں نو سمجھایا. تفسیر جلانی پڑھو تو مزہ آ جاندہ ہے. صوفیاء نے میں نو سمجھایا, پیران پیر دستگیر نے سمجھایا. آپ نے فرمایا سنو, رب العالمین احکم الحاکمین دی جڑی نماز ہے وہ مومن دی معراج ہے. معراجاں ہر کسے نو تے نہیں نہ ہوندیاں, معراجاں ہر کسے دے میاں صاحب حصے وچ نہیں ہوندیاں. اس واسطے علی پاک نو کسے پوچھے علی رب نو تکیا نے؟ فرمایا سجدیوں کدی سر تک چکیا ہی نہیں جنی دیر تک تک نہ لواں. اس واسطے خوش نصیب ہو. قبر دا معاملہ حشر دا معاملہ بعد وچ ہے. نبی پاک پہلے فرمایا صحابہ ذکر دی محفل جنت دا باغ ہے, جنت دا باغ ہے. لیکن اتھے ایک اور حدیث سنا دیا مکاشفۃ القلوب وچ امام غزالی رحمت اللہ علیہ آپ نے فرمایا حضرت ابو ہریرہ تو روایت فرمایا مسجداں وی جنت دا باغ ہیں. لو شکریہ ادا کرو محمد سلیم دا تے شکریہ ادا کرو محمد ابرار صاحب تے انہاں دے ساتھیاں دا کہ اج انہاں محفل سجا کے تانوں لیا کے بٹھا دیتا ہے. سویرے مولوی پوچھے قبر وچ اجر کچھ نہیں ملنا, حشر وچ اجر کچھ نہیں ملنا. مولوی نو کنوں پھڑ کے تے بٹھا لیا جے تے بٹھا کے آکھیا جے سانو راتی سید دس گیا ہے مسجد بھی جنت دا باغ, ذکر دی محفل بھی جنت دا باغ. اوے اجر بعد چو ملے نہ ملے لیکن گل سمجھ جا اے ذکر دی محفل تے مسجد جڑا سانو پہلے ہی دو جنتاں وچ لے آئی بیٹھا ہے او بعد وچوں ادا اجر کی عطا کرے, بعد جو فضیلتاں کی عطا کرے گا. تو اپنے حساب تے اپنی میتھمیٹکس اپنے کول سنبھال کر رکھ. اور رب بیٹا کریم ہے او یار دے ذکر تے اینا راضی ہوندا ہے کہ اللہ فرماندا ہے محبوبہ اگر رب چاہندا تے عرش اولا تے اپنی شان دے مطابق اپنا اعلان کردا, پر اللہ فرمایا نہیں محبوبہ قل هو اللہ احد. سائیں تسی آکھو نا کہ اللہ ایک ہے, تسی آنکھوں نا کہ اللہ ایک کے. غوث پاک پتہ کی فرمایا قیامت تک آن والے مومن نو دس چھڑیا سورہ اخلاص نے کہ جدی زبان وچوں رب نو ذکر چنگا لگ دے ہوئے اللہ او دی زبان وچوں کڑھاندا ہے کہ اللہ ایک کے. میں قبلہ صاحبزادہ میاں محمد صالح نقشبندی مجدی صاحب میرے بڑے درینہ یار بھی ہیں, میرے بڑے صاحب محبت بھی ہیں, اور سانو حفظ کران واسطے انہاں دے والد گرامی اور میرے والد صاحب دو میں رل کے جامعہ جماعتیہ وچ گئے سن میں نو حفظ واسطے اور میرے بھائی نو داخل کران واسطے. میاں خلیل صاحب رحمت اللہ علیہ اور پھر میاں صاحب دے چہرے دی خوشی میں ادو ویکھی جدو آئی جی پنجاب حاجی حبیب الرحمان صاحب آئی جی سن اس وقت جو انہاں دے گھر وچ محفل سی, میاں صاحب دی صدارت سی, فقیر دا خطاب سی. جدو انہیں میرا اعلان کیتا تو میاں صاحب میرے لئے ویکھیا, ویکھ کے فرمان لگے او شاہ جی تسی ہوئی ہو جنہوں میں داخل کرا کے آیا ساں پیر غلام فرید شاہ صاحب دے پتر ہو. میں کہا جی ہاں جی بڑا راضی ہوئے, بڑا پیار کیتا, تقریر کیتی. آخری ملاقات میری انہوں نے لوتھے ہوئی کہ آپ نے بڑی شفقت فرمائی. اس گھر وچ کھانا کھاندے ہویا قبلہ میاں صاحب نے میں نے ایک جملہ فرمایا سی جڑے سائیاں دے ہو جاندے نا کیسا کمال ہو جاندہ. میاں صاحب نے پتہ کی فرمایا, فرماندے نے کہ مینوں شاہ جی میرے کنج فرمان لگے مینوں بولو براز تو بھی ہون مینوں پریشانی ہے. میں کیا حضور کی وجہ کی ہے؟ فرمایا ہون مینوں زمین دے ذریعہ وچوں بھی اللہ ہو دیاں آوازاں ہوندیاں. ایڈے عظیم صاحب کشف بزرگ سن قبلہ میاں صاحب رحمت اللہ تعالیٰ علیہ آپ دی موجودگی اور پھر اس تو بعد میاں صاحب دی موجودگی لاہور بھی کافی جگہ تھے. میں آپ دی جی بالکل وہ جدو میں خطاب کر لیا تو میاں صاحب میں نے فرمان لگے ٹوپی لاؤ تو اے ٹوپی پائی سے نال دی میں لائی تھی, آپ نے اپنے سر تے رکھی. فرمان لگے چادر بھی لاؤ تو میرے کو یمنی چادر میں اکثر رکھدا ہوندا سا, وہ یمنی چادر میں اتاری تے آپ نے پیش کی تھی, آپ نے رکھی تو پھر آپ نے خطبہ پڑھیا. سبحان اللہ. آپ فرماندے نے ہون میں بھی خطاب کرنا ہے
ہاں جی لیکن صوفی جڑی گل کردا ہے نا وہ گل چ کئی حکمتاں ہوندیاں نے بابے فرید نو کسے پوچھیا نا کہ بابا سنیا صوفی منطقی ہوندا ہے تے آپ نے فرمایا ہاں صوفی منطقی ہوندا ہے تے اکھے حضور مینوں بھی تو کچھ دسو نا تے او بھانڈے پہ دھوندا سی آپ نے فرمایا چل پھر مینوں دس بھانڈا اندروں چنگی طرح دھونا چاہیے کہ باہروں نہیں سمجھے چلو جی انجنا سمجھو تے سلطان العارفین دی گل سمجھا دینا عارفان دے سلطان فرمان دینا تسبیح پھری پر دل نہ پھرے تے کی لینا تسبیح پھڑ کے سر تے ٹوپی تے نیت کھوٹی تے کی لینا ٹوپی کر کے تے جاگ بنا او دودھ جم دے نہیں باہو تے پاویں لال ہوئے کڑ کڑ کے چھنگ دی سرزمین تے رہن والا جڑا وقت دا فقیر ہے جنہوں دنیا عارفان دے سلطان دے نا تو جان دیئے آپ نے اپنا قلم نہیں روکیا آپ فرمان نے او دل کالے نالو منہ کالا چنگا دل کالے نالو وہ منہ کالا چنگا تے جے کوئی اشنو جانے صوفی بڑا بڑا منطقی ہوگا اس واسطے اللہ تعالیٰ دی خاص مہربانی تھاڑے تے کہ تھاڑے حصے وچ نبی پاک دی غلامی بھی آئی سبحان اللہ کہہ دیو تھاڑے حصے وچ صحابہ کرام دی غلامی بھی آئی تھاڑے حصے وچ اہل بیت اطہار دی چاکری بھی آئی تھاڑے حصے وچ تابعین دی نوکری بھی آئی تھاڑے حصے وچ تبا تابعین دی نوکری بھی آئی تے تھاڑے حصے وچ اولیاء کرام دا ادب و احترام بھی آیا پوری دنیا دے ہوتے قبلہ میرے بڑے مربی درینہ میرے دوست انقاری محمد افضال شاکر صاحب پوری دنیا دے ہوتے میں نے دسو اہل سنت و جماعت تو ود کے کیڑا ہے جن دے حصے وچ اللہ نے اے ادب لکھے ہے اے احترام لکھے ہے ہووے سنی تے کدی بھی نہ نبی پاک دا گستاخ ہو سکتا ہے نہ صحابہ دا گستاخ ہو سکتا ہے نہ کدی او اہل بیت دا گستاخ ہو سکتا ہے تے نہ کدی او جناب تابعین دا گستاخ ہو سکتا ہے نہ کدی اولیاء عظام دا گستاخ ہو سکتا ہے جسی سنی جتھے بھی ویکھو گے سید دا نا آئے گا تے سر میاں جی خم تے جے اہل بیت دا نا آئے گا تے سر خم صحابہ دا نا آئے گا تے سر خم اولیاء دا نا آئے گا تے سر خم تے کوئی آکے گا نا تو اٹھ کے کھلو گئے ہیں کسے سید پیر تے شراب شیخ نو بیک کے کھلوتا کیوں ہے بیٹھا رہندا انہوں نے کہتے انہوں نہیں پتا میں کوئی کسی بے حیا ماں دا جمعہ ہویا نہیں ہاں میں اس ماں دا پتر ہاں جڑی نبی پاک دی بھی نوکر ہے تے صحابہ دی بھی نوکر ہے تے اہل بیت دی بھی نوکر ہے تے ولیاں دے در دی بھی نوکر ہے ایک جیلم دا کتا کو گل کرے تے ساڑھے بچے آج کل اپنے آپ نو زیادہ پڑھیا لکھیا کہنے والے پیسے نہیں تو پڑھانے ٹھیک ہے بس تو ذرا گل سننی اور غور نہ کیونکہ میں فقیر آدمی ہاں تے میاں صاحب بھی میرے مزاج نو سمجھ دینے تے چاچا جی تے میرے پھر چاچو ہیں نو تے سمجھ دینے میری طبیعت نو سارے معاملات نو میں بڑا مشکل سفر کر کے آیا مرید کے تو اس ٹائم جڑا لشکر ہے اتھے بیٹھا ہویا ہے سمجھ آئی نا وہ درویش ہوتے بیٹھے ہیں ہاں جی تے میں بڑی مشکل آیا قبلہ میاں صاحب نے آندے میں نے پوچھیا کہ میں آئے ہو رستے کھلے سا میں کہا جی بس تو سا رستہ بنایا تے آ گئے ہیں اے درویشان دیاں دعاواں نہ رستے لب دے جے میں راہ نہیں جے لب دیا میں گل دل دی تختی تے لکھ لینا اچھا میری گل تے یقین تھانوں نہیں آندا تے ایک گجر فقیر کھڑی دے پہاڑاں وچ رہن والا ان دے کولو پوچھ لئیے جی سبحان اللہ کھوتے آپ فرماندے نے رادے ہر کوئی آکھے تے میں بھی آکھاں رادے
تے بن مرشد دے اور نہیں لبے دی ایویں رول ویسے وچ راہ دے ہن توجہ میری طرف رکھنی ہے ٹائم بڑا تھوڑا ہے میں تہاڈی خدمت عرض کرنا چاہ رہا ہوں نا کہ میری ماں بڑی چنگی سی تے لہذا اسی انہاں دے گستاخ نہیں ہو سکدے اس واسطے اہل سنت و جماعت دے اے حصے وچ آیا ہے کہ ساڈی جئی نوکری کوئی کر سکدا حضرت عروہ بن مسعود جدو ایمان لیان تو پہلے جدو واپس گئے نا صلح حدیبیہ دے موقع تے جا کے متھے لگے نا انہاں دے تے او کہن تے عروہ بن مسعود بڑا ہی پریشان ہونا کہ خیر تے ہے پریشان ہو انہاں کہ تسی مسلماناں نال نہیں لڑ سکدے تسی انہاں نال لڑ تے کدی جت بھی نہیں جے سکدے انہاں کیا ہویا کہ یہ تک کی آیا ہے کوئی جدید اسلحہ ویکھ آیا ہے کوئی جدید ایجاد ویکھ آیا ہے انہاں کہا نہیں تاریخ میں پہلی رعایا ویکھیے جڑی اپنے بادشاہ نال انی محبت کر دیئے پہلی رعایا ویکھی جڑی اپنی بادشاہ نال انی محبت کر دیئے تے قبلہ میاں صاحب جدو عروہ بن مسعود حضور دی بارگاہ وچ آیا نا تے 10,000 صحابہ حضور دے قریب جھرمٹ بنا کے کھڑے ہیں جویں ایک شمع دے آلے دوالے پروانے ہوندے تے عروہ بن مسعود کہنے لگا کہ 10,000 صحابہ سن نبی پاک دی بارگاہ چ تے جڑا منظر میں تک آیا تہاڈے کول پچھنا کوئی نہیں انہاں کہا تو ویکھ کی آیا ہے انہاں کہا کی دساں او نبی پاک تھک سٹن لگے سن انہاں دے بادشاہ انہاں دے امام انہاں دے آقا انہاں دے نبی اپنا لعاب دہن سٹن لگے انہاں کا پھر ہویا کی انہاں کا 10,000 صحابہ دا مجمع سی سارے نے اپنیاں تلیاں نبی پاک دی بارگاہ وچ کر دیتیاں انہاں کا پھر کی جنہ تلیاں دی اتے نبی پاک دا لعاب گریا انہاں کی کیتا ہاتھ صاف کر لے انہاں کہا جی نہیں جنہ دیاں تلیاں تے گر گیا انہاں نے اپنے چہرے نال ملیا تے جناب جنہاں نو او نصیب نہ ہویا انہاں نے انہاں دے چہرے دے نال اپنے چہرے مل کے تناب تبرک لے لیا تاریخ دے اندر پہلا حاکم ویکھیا ہے جڑا وضو کرے پانی دا ایک قطرہ وی نوکر تھلے نہیں ڈگن دے اگر وال کٹوان دے ایک وال وی نبی پاک دا تھلے نہیں ڈگن دے تلیاں تے چک لیں دے میں نو دسو تے شئی 6,666 آیتاں قرآن دیاں کسی ایک آیت وچ اللہ نے فرمایا ہوئے میرا محبوب لعاب سٹے تے تلیاں تے چکو وہ ہے مولوی وسیلہ پہ لبدا ہے مولوی کی لبدا ہے وہ اندر نہیں ڈائریکٹ اللہ نو ملو تے میں کہا شفا اللہ دیندا ہے صحابہ چہرے تے حضور دا لعاب ملیا نا پوچھیا مل دے کیوں انہاں کہ تانوں نہیں پتا اے دے نال تے شفا مل دی ٹلی جی سبحان اللہ کھینے درویش ہو صحابہ سے ثابت کریں ہم اہل حدیث ہیں ہمارا عقیدہ صحابہ والا ہے ہمارا عقیدہ نبی پاک والا ہے میں کہ نبی پاک دے صحابہ تے حضور دا لعاب بھی چہرے تے مل دے مقام بتاتے حضور تشریف فرمانے تے ایک ننے صحابی فرماندن میں پہاڑ تے کھڑا تے میں ویکھیا کی گاں دے چمڑے دا سرخ رنگ دا میں اپنے موضوع تو ہٹیا نہیں ہاں حضرت یہ تھاڑی اپنی فہم و فراست ہے تو ساں موضوع لبنا ہے تے لبنا کیویں ہے یہ تھاڑی فہم و فراست ہے سنیا جی ذرا اس صحابی اندر ننی جی میری عمر ہے تے پہاڑ تے چڑھیاں تکیا مقام بتہا تے حضور دا جدے نا تو حضور اب تہی لقب تو جانے بھی جان دیں حضور دا خیمہ لگا ہے گاں دا چمڑے دا سرخ رنگ دا فرماندے نے اس خیمے وچوں حضرت بلال نکلے کون نکلے
حضرت بلال نکلے تے انہاں دے ہاتھ وچ کوزا سی فرماندے نے جس لے میں ویکھیا نا نکلدیاں تے میں وی دوڑ لا دتی تے حضرت بلال خیمے چوں باہر نکل گئے تے تمام صحابہ حضرت بلال حبشی دی طرف دوڑے تے انہاں کول جڑا کوزا سی نا جڑا بھانڈا سی او دے وچ پتہ نہیں کی سی او جناب آ رہے نے تے سارے او دے وچ ہاتھ لا رہے کوئی چہرے تے مر رہا کوئی جسم تے مر رہا فرماندے نے میں قریب آ کے تے حضرت بلال کول پوچھیا چاچا جی اس کوزے وچ کی ہے فرمایا حضور دے کیتے ہوئے وضو والا پانی حضور دے کیتے ہوئے وضو والا پانی ہے انہاں کے صحابہ کی پہ کر دین انہاں کا چہرے تے پہ مل دین انہاں کے وضو کرنے والا جڑا حضور دے جسد نال پانی لگا وضو والا او چہرے تے کیوں پہ مل دین فرمایا اس تو وڈی دوائی کوئی نہیں جڑا کوڑا ہے شفا مل جاندی بیمار ہے شفا مل جاندی ہے حسن گھٹ ہے اضافہ ہو جاتا ہے کیوں جی برکتاں مل جاندیاں تو اج دا مولوی پریشان ہے اچھا جڑا نبی پاک دے جسد نال پانی لگ جائے او دی اینی برکت ہے تے قرآن پڑھ کے پھوک ماریے تے پھر یہ پیر کیا کرتے ہیں میں کہتا تینوں کی پتہ ہے قرآن پڑھ کے تانوں پانی پلان دیں نسبت بڑی عظیم چیز ہے حضرت خدیجہ الکبریٰ وقت وصال قریب آیا نا تے حضرت اماں فاطمہ زہرا نو بھیجیا جاؤ اپنے بابا کریم کو چادر لے کے آؤ اماں زہرا پاک حضور دی بارگاہ چاہیاں سرکار نے بارگاہ چرز کی تھی بابا کریم چادر چاہی دیئے بخار نال جسم تپ رہا وقت اخیر قریب ہے تے نبی پاک فرمایا بی بی پاک نے فرمایا جاؤ پوچھو چادر دی کی ضرورت پہ گئی سجدہ پاک ٹر گئیاں تے دلہ دیاں تڑکنا جانن والا ماہی بھی پیچھے ٹر پائے ہاں جی اس تو پہلے کہ سجدہ پاک پہنچ دیاں حضور بھی پہنچ گئے سجدہ پاک نے سوال کیتا اماں چادر دی کی ضرورت پہ گئی بابا کریم پہ پہنچ دینے تے نالی حضور نے فرمایا خدیجہ چادر دی کی ضرورت پہ گئی نبی پاک والے ویکھیا تے اکھاں وچوں آنسو آئے عرض کیتی یا رسول اللہ وقت وصال میں نو قریب پہ لگدا ہے تے بخار نال جسم تپ رہا ہے حضور کیتے تہاڈی چادر دا مینوں کفن مل جائے نا میری بخشش دی ضمانت ہو جائے بخشدہ کون ہے کون بخشدہ ہے کون بخشدہ ہے اللہ بخشدہ ہے تو میں نو اے دسو حضرت خدیجہ الکبریٰ اسلام دی پہلی خاتون ہے میں نو دسو کیا انہاں نو علم دی کمی سی جڑا اج دا مولوی پڑھ گیا ہے تے بی بی پاک نے قیامت تک آن والے ہر نوکر نو دسیا فرمایا یاد رکھ لو میں خدیجہ الکبریٰ ہو کے جنت سرداراں دی نانی ہو کے اور ملکہ فردوس بری دی اماں ہو کے میں کائنات روئے دس رہی ہاں اگر یار دا آقا کائنات دی چادر مبارک دا اگر کفن مل جائے نا تے حضور دی چادر دی نسبت ہے عالم ہے کہ پروردگار عالم بخش دے گا رب کی کرے گا بخش دے گا اے انہاں دی محبت دا عالم ہے پیار دا عالم ہے آج سانو کی سکھائے جا رہا محمد کچھ نہیں کر سکتے ولی کچھ نہیں کر سکتے فلاں کچھ نہیں کر سکتے بلکہ میں آتے آنا ہونا قبلہ میاں صاحب جو ماہی محمد تو مر گئیاں او تر گئیاں جو ماہی محمد تو مر گئیاں او تر گئیاں یا اللہ جڑا جو بولے وہ بھی تر جائے جو ماہی محمد تو مر گئیاں تر گئیاں دونا جہانا جڑیاں مرنا تو ڈر گئیاں دونا جہانا جڑیاں مرنا تو ڈر گئیاں یہ حضور دی نسبت دا کمال ہے سرکار تشریف فرما ایک بی بی آ گئی حضور دی بارگاہ سرکار بیٹھے تے او نبی پاک والے ویکھ کے نا پتہ کیاں ویکھی جا رہی ہے حضور مسکرا پہ فرمایا کی گل ہے جڑی گل دل وچ ہے کر دی کیوں نہیں عرض کیتی یا رسول اللہ تھاڑی کمیز جگہ جگہ تے پیوند لگیں تے کافی دیر تو تسی استعمال فرما رہے ہو تے میرا دل چاہتا ہے کہ میں تھاڑے واسطے نوی کمیز نہ لے کے آواں میرے والد گرامی دے بڑے درینہ دوست
اور میرے بڑے صاحب محبت ساڑھے چاچو بھی ہیں اور ساڑھی بڑی درینہ انہوں نے محبت وابستہ ہے محمد یوسف صاحب تشریف فرمان ہے اور بڑی جویں ابا جی ویکھ دے نے محبت دے نال اوویں ابا جی طرح ہاتھ رکھ کے تے میرے ال ویکھ رہے ہیں اور یقیناً صحبت دا اثر ہوندا ہے اللہ تعالیٰ تھاڑی زندگی کرے تندرستی دے نبی پاک نے فرمایا جڑے والد دے یار ہوندے نے وہ بھی تھوڑے والد دی طرح ہوندے ہیں اس واسطے انہوں دا حیا ضروری ہے احترام ضروری ہے تسی میرے بزرگ دی طرح ہو اللہ تعالیٰ سلامت رکھے تاڑیاں اکھاں دی نمی دس رہی ہے کہ میرے والد صاحب نے جو میرے تے محنت کیتی ہے تے دعاواں انہاں میرے واسطے فرمائیاں یقیناً تسی اس چیز ویکھ کے اج راضی ہو رہے ہو میں عرض کرنا پیا صحابیہ حضور دی بارگاہ وچ حاضر ہوئیاں عرض کیتی یا رسول اللہ قمیض جگہ جگہ تے پیبند لگے تے میرا دل چاہندا ہے نویں قمیض نہ سلا کے لے حضور تہاڈے واسطے تے سرکار دی بارگاہ تے نہ تے ہے ہی کوئی نہیں فرمایا جویں دل ہی کر لے بی بی گئی جا کے کپڑا خریدیا تے حضور واسطے قمیض سلائی کیتی دنیا تے بڑیاں بڑیاں درجنہ ہونگیاں جنہ کپڑے سلائی کیتے ہونگے کسے پیر تے کسے شیخ تے کسے عالم تے کسے مفتی واسطے واہ بی بی تیرے مقدر تو قربان جاواں تو سوٹ پہ سلائی کرنی ہے نبیاں دے امام واسطے گھر گئی تے سوٹ سلائی کیتا سلائی کر کے تے حضور دی بارگاہ چ لے کے آئی تے سرکار نو سوٹ دا تحفہ پیش کیتا سبحان اللہ آکھو تے میں عرض کراں سوٹ دا تحفہ پیش کیتا حضور نے قبول فرما لیا سرکار نے قبول کر لیا تے سرکار کو وہ سوٹ پیا ہے قمیض پئی ہے تے وہ بی بی کھڑی ہے اس طرح کر کے پترا چپ کر جائے تو اپنی تقریر نہ سنا وہ چپ کر کے بیٹھی ہے تے ہولی ہولی نہ نظراں اٹھا کے نہ تے حضور والے ویندی ہے چپ کر میرے لیے تھے جا نہیں بولن دی ہاں جی تے سرکار ویکھ کے مسکرا پہ تے حضور تو ود کے دلاں نو کون جاندا ہے سرکار فرمان لگے ہن تیرا دل کردا ہونا ہے تینوں پا کے بھی وکھاواں تیرا دل کردہ ہونا ہے پا کے بھی وکھاواں عرض کیتی حضور مہربانی ہو جائے ہی دل دی آرزو ہے دلاں دیاں دھڑکنا جانن والے تسی محبوب ہو وہ آقا ہی کیا جس کو غلاموں کی خبر نہ ہو حضور گھر تشریف لے کے گئے تے سرکار نے قمیض مبارک پہنی تے نویں قمیض حضور نے پائی تے سرکار نے زلفاں سواریاں یہ تے تہاڈے وچ سب تو ماڑے منہ والا میں ہاں تے ماڑا بندہ تے میں اگر کوئی چنگی قمیض پا لاں تسی آکھو کہ شاہ جی سونے پہ لگ دے ہو تے مینوں اے دسو جڑے چادر دی بکل مارن تے رب دا قرآن ناز اٹھائے وہ چادر حضور دے جسد نہ جدو لگی نا وہ قمیض تے پھر او دا حسن کیا ہو جا ہوئے گا بلکہ میں تے آنا قمیض دا حسن بھی دوبالا ہو گیا حضور اندر گئے صحابہ دے اندر تجسس آ گیا سرکار آن گئے نویں قمیض پائی ہوئے گی میرے آقا کڈے سونے لگن گے حضور تشریف لے کے گئے سرکار نے نویں قمیض مبارک پہنی اپنی زلفاں نو سواریا حضور نے اپنے سچرب شر انور تے دستار مبارک بنی حضور تشریف لے کے آئے سرکار پہلا قدم رکھیا آدم چشتی دی روح تڑپی تے بول کے کہن لگے تو اجے میرا محبوب نہیں ڈیٹھا تے جنو ایک کے چن شرما اوے تے ادھی راتی او دن چڑھ جاوے تے جدو سونا نقاب ہٹا اوے تے بجلی ڈر دی او چمک نہ مارے متا بے ادبی نہ ہو جاوے تے جے سونا کھول وال زلفاں دے تے راگی راہ بھول جا اوے واہ واہ اعظم ایڈا سونا ماہی سانو کدرے بھی نظری نیا اوے نبی پاک فرماندن اماں قمیض میں پہن لئیے حضور گلاں پہ کر دن تے اماں کدی نبی پاک والے ویندی کدی حضور دی گفتگو سن دی ہے آدم چشتی فرماندے نے میں دسنا او بی بی ویندی ہوئے گی تے نالے آندی ہوئے گی ایک سونا دوجا منہ دا میٹھا کھل کے آکھو ذرا ایک سونا ہے دوجا منہ دا میٹھا او تو قاتل نے نشیلے او تو کلائی نہیں آزم اتھے لٹے گئے نے قبیلے سرکار تشریف لے کے آئے
कमीज सोहनी पाई, सहाबा वेख के हैरान हो गए, हजूर किड्डे सोहने पे लगदे ते अम्मा भी वेख के हैरान हो गई, हजूर किड्डे सोहने पे लगदे। सरकार तशरीफ फरमायन, थोड़ी देर तो बाद हजूर किते जाना सी, सरकार टुर पे ते एक सहाबी हजूर दे पिछे पिछे, सरकार कदम उठांदे ते ओ पिछो वेख के नबी पाक अलैहिस्सलाम दा दामन मुबारक फड़ के ना कहंदे, या रसूल अल्लाह बड़ी सोहनी कमीज है। हजूर थोड़ा जा कहंदे, हजूर बड़ी सोहनी कमीज है। हजूर फरमांदे ठीक है, अगे तशरीफ ले गया, हजूर कमीज बड़ी सोहनी है। सरकार फरमांदे ने हुण तेरा दिल करदा होना मैं तैनू दे दियां, हुण तेरा दिल करदा मैं तैनू दे दियां। अर्ज कीती, हजूर मंगता तो मंगता ही सही, कोई शाहों में दिखा दो, जिसे मेरी सरकार से टुकड़ा न मिला हो, और जिसको भी मिला टुकड़ा हसनैन के नाना से, मंगता फिर वो बना साबिर सुल्तान जमाने का। या रसूल अल्लाह अता करना तुहाडी शान है। हजूर तशरीफ ला गए अपने हरम दे अंदर, पुरानी पहनी दे दी, सियाबी बाह फड़ लिया, उन्हें कहा यार एडा अमीर है, अल्लाह की तेरे ते बड़ी खैर है, ते नबी पाक को कमीज लै लई, मसा मसा ते हजूर ने नवी कमीज पाई है, ते दिल राजी होया। असा रज के माही नू तकिया भी नहीं, ते तुसा कमीज मंग लईए। जिसले इन्नी गल की ना, तो सियाबी रो पे, रो के पता की आंदन, आंदन कोई शक नहीं मेरे को बड़ी खैर है, लेकिन मैं नबी पाक नू बड़े तोहफे पेश करांगा, तो मैं हजूर दी बारगाह च होर बड़ियां बड़ियां सोहणियां कमीज़ां हजूर दी बारगाह च पेश कर देंगा, लेकिन मेरी तबीयत भी कुछ ठीक नहीं रही, मैनू लगता है कि वक्त विसाल करीब है, तो जिंदगी का तो उंज भी भरोसा कोई नहीं। मैं तो नबी पाक को इस वास्ते लई है, अगर दुनिया तो टुर जावां तो नबी पाक दी कमीज़ दा मैनू कफन मिल जाए तो मेरी बख्शिश दी जमानत हो जाए। अल्लाह अकबर। जदों मैं हदीस पढ़ी तो मैनू मियाँ साहब की शेर की समझ आई। आप फरमांदे ने पानी दे विच लोहे तरी दे अते फटियां दे संगरल के ते कुत्ते जन्नती ओ जान मुहम्मद इन वलियां दे संग रल के। निस्बत बड़ी डाटी चीज है। सहाबा ने सानू दसिया नमाज पढ़नी चाहिए फर्ज है, पर मान ओहदे ते नहीं है। रोजा रखना चाहिए फर्ज है, भरोसा ओहदे ते नहीं है। अच्छा सरकार तशरीफ फरमाते एक राबी हजूर दी बारगाह विच आए ते नबी पाक अलैहिस्सलाम दे सामने खलो के ना ते हजूर टुरन लगे तो इंज हजूर टुरदे तो सामने आ जांदा, जे हजूर इंज हुंदे ने तो सामने हो जांदा। वो हजूर मुस्कुरा पे ते फरमाया खैर है, पिंडा थावां दे लोकां दी मुहब्बत दा अपना अंदाज हुंदा है मियां जी, हां उन्हां दा एक अपना ही अंदाज हुंदा है, ते ओ इंज होण ते इंज ते इंज होण ते इंज। ते हजूर मुस्कुरा पे फरमाया जिहड़ी गल दिल विच करदा क्यों नहीं, सुनिया जे गल नबी पाक दे सहाबा दी गल सुनिया जे, सुभान अल्लाह आखो ते सुनावा। ओ अर्ज करदा या रसूल अल्लाह सवाल एक, पिंडां दे लोग सवाल बड़े करदे ने, एवें सवाल कीती जाणगे। उन्हें हजूर दसो ते सही कयामत कदों आउणी है, कयामत कदों आउणी है? फरमाया पुछ ते लियाई तैयारी की कीती हूं, कयामत का पुछिया ही तैयारी की कीती आ। हुण म्यार ते किबला मियां साहब ये सी ना कि दस दे नमाज़ा बड़ियां पढ़ियां ने, शादी रोजे बड़े रखे, ज़कातां बड़ियां दित्तियां, फलाने दिन सदका कीता, साढ़े कोल कोई आ जाए ना बड़ी मुश्किल है। नबी पाक ने फरमाया अपनी बीमारियां दा इलाज सदके दे जरिए नाल करो। ते असीं आने भाई सदका दे तो ठीक हो जाएगा, अल्लाह तेन शिफा दे देगा। वो आखेगा गिनाएगा मैं पिछले दिन 10 रुपये फकीर नूं दिते, 20 रुपये उधर कले, गवांढन ने टोपा आटे का कलिया, तो मैं तो बड़ियां खैरातां करनियां ते सदके करनियां। हाँ जी हुण म्यार ते इह सी तू अपनी नेकियां गिनांदे। हजूर नमाज़ां बड़ियां पढ़ियां, रोजे रखे, ज़कातां दित्तियां, पर कुर्बान जावां नबी पाक दे उस नौकर खाना जिन्हें कयामत तक आने वाले हर नबी पाक दे मलंग नूं पैगाम दिता। अर्ज कीती या रसूल अल्लाह ला सलात
لا صوم لا حج لا زکات کملی والیا نہ میرے کول نماز نے نہ میرے کول روزے نے نہ میرے کول زکاتاں تے خیراتاں نے فرمایا تیرے کول ہے کی ہے چولی چک کے عرض کیتی کملی والیا میری چولی دے اندر تواڈے پیار تو علاوہ کچھ نہیں ہے یا رسول اللہ میرے کول ہے تے میری چولی وچ کملی والے صرف تھاڑی محبت ہے صرف تہاڈا پیار ہے میرے کول اور کچھ بھی نہیں ہے یہ سب کچھ حضور تہاڈیاں مہربانیاں ہیں اور میرے کول کچھ نہیں ہے صحابی دسیا ماں نمازاں تے نہیں کرنا حج تے نہیں کرنا زکاتاں تے نہیں کرنا پڑھنیاں ضرور نے آہستہ سبحان اللہ کی اے نہ کہہ دے کہ شاہ اور بیان کر گئے تو نہ کہہ پڑھنیاں نہیں پڑھنیاں بڑی کٹ پینی جے جناب پڑھیاں تھے اے فرض ہیں تے ایدہ اسحاب ہونا ہے قبر دے اندر اے گل یاد رکھیا جے لیکن پڑھنیاں نمازاں ہیں پر مان نبی پاک تے رکھنا ہے امید حضور تے رکھنی ہے کہ نبی پاک نے مہربانی فرمانی ہے یہ سانو صحابہ دسیا نسبت کی دی عظمت والی چیز ہے ہن سبحان اللہ کو تے میں عرض کرا دنیا دی اتی کشتی ہے جنہوں دنیا محبوب ہے سبحانی دینا تو جان دیئے پیران پیر دستگیر محبوب سبحانی شہباز لامکانی الحسنی والحسینی حضور الشیخ السید میرا محی الدین عبدالقادر جیلانی تاؤں دی بیماری پھیل گئی دنیا دوڑی اے عبدالقادر تاؤں دی بیماری پھیل گئی دنیا پہ مر دیئے میرے پیرانے پیر دستگیر فرمایا کوئی گل نہیں آ جاؤ میری کھوئی دا پانی پیتی جاؤ اللہ شفاواں دیتی جائے گا انہاں کہ حضور لینا لمیاں لگ گئیاں دنیا آ گئی فرمایا کوئی گل نہیں انہاں نو آکھو عبدالقادر جیلانی غوث پاک دے آستانے دا کہا کھا دی جاؤ اللہ شفاواں دیتی جائے گا عرض کیتی حضور دنیا زیادہ ہو گئی فرمایا کوئی گل نہیں انہاں نو آکھو عبدالقادر جیلانی دے آستانے دا چکر لا لو اللہ شفا دے دے لوگ آ رہے ہیں شفاواں مل رہی ہیں مہربانیاں ہو رہی ہیں تے بلکہ میں تے آنا قبلہ میاں صاحب جنہوں فیض مل دے نا تے شفا مل دیئے تو شفاواں لے کے تے پیرانے پیر دستگیر الوے کے بتا کی کہندہ ہوئے گا سبحان اللہ کا وقت مرز کراں فیض لے کے آندہ ہوئے گا قادرہ سرورہ رہنما دستگیر غوث اعظم امام مبیب نذیر قادرہ سرورہ رہنما دستگیر غوث اعظم امام مبیب نذیر سارے آنکھو قادرہ سرورہ رہنما دستگیر غوث اعظم امام مبیب نذیر او میرے پیرانے پیر دستگیر آپ نا حضرت ابو محمد بن احمد بن موسیٰ آپ فرماندے نے غوث پاک دی ولادت تو 6 سال پہلے سبحان اللہ کہہ دو 6 سال پہلے غوث پاک دی ولادت تو آپ نا منہ کر کے نا ایران والے آپ فرماندے نے کہ اتھو ایک شہباز پرواز کرے گا جنہوں دنیا عبدالقادر جیلانی دے نا تو جانے گی او دیتے فضل و کرم دی ایڈی بارش ہوئے گی کہ او خطاب کردیاں فرمان گے قدمی ہادی علا رقبت کل ولی اللہ کائنات دے ولیاں دے کندیاں تے میں عبدالقادر جیلانی دا قدم ہے میں غوث پاک دا قدم مبارک ہے 6 سال پہلے پیرانے پیر دستگیر دیا عظمتاں بیان ہو رہی ہیں پھر وقت آیا جدو میرے پیرانے پیر دستگیر آپ حضرت ابو سعید مبارک مخزومی رحمت اللہ علیہ آپ انہ دے مرید ہیں ابو سعید مبارک مخزومی رحمت اللہ علیہ آپ دے پیر و مرشد ہیں
تے ہر پیر مرید دی آرزو ہوندی یا اللہ مینوں پیر دے، تے حضرت ابو سعید مبارک مخزومی دی آرزو ہے یا اللہ مینوں مریداں وچ عبدالقادر دے۔ اچھا جڑا دنیا دے اتے ہر کوئی پیر مانگدا ہے، جنوں پیر منگے انہوں پیرانے پیر دستگیر آخ دے۔ تے آپ نے جدو اپنا خرقہ خلافت عطا کیتا نا حضور غوث پاک نو، تے خرقہ خلافت عطا کر کے تے حضرت ابو سعید مبارک مخزومی نے آسمان والے وے عرض کیتی یا اللہ تو میں نو ولایت دیتی، میرے تے مہربانی کیتی، عبدالقادر میں نو عطا کیتا اور میرے سالکاں وچ آئے، میں تیرا بڑا مشکور ہاں، پر کاش میری آرزو تے میری تمنا تے میرے واسطے صاحب ناز اے ہوندا کہ میں عبدالقادر دا مرید ہوندا۔ ٹلی جی سبحان اللہ کی او میرے پیرانے پیر دستگیر رضی اللہ تعالیٰ نو خرقہ عطا کیتا مرشد نے، پیرانے پیر دستگیر فیض لیا، خطابت شروع کیتی، نبی پاک نے لعاب عطا کیتے، مولا علی نے لعاب عطا کیتے، پھر تقریر ایویں دی لوکاں تے جڑی وجد دی کیفیت ایویں دی ہوئے کہ روحاں نکل جان، برداشت نہ ہوئے۔ آپ دے دور ایک محدث ابن جوزی بھی ہویا ہے، محدث ابن جوزی بڑا بڑا محدث جڑے حدیث دے طالب علم جو حدیث کو سمجھ دیں وہ جان دیں کیڑا بڑا نا ہے محدث ابن جوزی۔ تے جدو علم آ جائے نا تے بڑا مشکل پچدا ہے، کیوں جی؟ علم پچانا کوئی سوکھا کام نہیں ہے، جدو علم آندا تے بندہ انج ہو جاندا ہے۔ کسی علی پاک کو پوچھا علی جڑا علم ہے وہ بندے واسطے رحمت ہے، فرمایا رحمت بھی ہے تے زامت بھی ہے۔ انہیں کہا حضور زامت کیویں؟ فرمایا اگر علم آ کے تکبر آ جائے تے زحمت ہے، تو جی اگر علم آ جائے تے عاجزی آ جائے تے سمجھ لے رحمت ہے۔ علم آیا تے جناب کتاب لکھی تلبیس ابلیس، جدے وچ انہوں نے اولیاء اللہ دے متعلق بڑیاں بکواسات کیتیاں، ولی انج ہوندن، ولی انج ہوندن، ولی یوں ہوندن، کتاباں لکھیاں۔ ایک فقیر آیا تے انہیں تلبیس ابلیس لکھی تے فقیر آیا محدث ابن جوزی دی باں پھڑی، زندگی دا مل پہ جاندہ جدو فقیر باں پھڑ لین، باں پڑی تے غوث پاک دی بارگاہ چلے آئے، آندھن ہے پیر دے جناب تلبیس ابلیس تا لکھیا، کدی کدی کوئی پیر بھی ویکھے آئی، کسے پیر دی صحبت وچ بیٹھا ہوئی ہے، جس نے نگل کیتی تے محدث ابن جوزی کہنے لگا نہیں، باں پھڑیا پیرانے پیر دستگیر دی بارگاہ وچ لے آئے، میرے غوث پاک نے آمد دا منظر ویکھیا، محدث ابن جوزی بہ گئے تے انج علم سنبھالنا بھی ہر بندے دا کام نہیں، انج بہ گیا جس لئے بیٹھا تے میرے پیرانے پیر دستگیر قرآن دی آیت پڑھی، او دا ترجمہ کیتا، پھر دوجا کیتا، تیجی شرح کیتی، چوتھی شرح کیتی، محدث ابن جوزی پہلے انج پھر انج پھر انج پھر انج، میرے پیرانے پیر دستگیر جدو ایک کوئی آیت دے یارویں والے پیر نے 11 ترجمے کیتے، محدث ابن جوزی اپنا شر اپنیاں لتاں وچ لے لیا، میرے پیرانے پیر دستگیر پھر 11 ترجمے نہیں کیتے بلکہ آپ نے دیاں 55 شرح فرمائیاں، 55 تو زائد شرح کیتیاں، جدو شرح کیتیاں محدث ابن جوزی کمل لگ پیا، میرے پیرانے پیر دستگیر اٹھ کے کھڑے ہو گئے، آپ نے فرمایا محدث ابن جوزی اے تے میرا کال سی ہن میرا حال بھی ویکھ لے، میرے پیرانے پیر دستگیر نظر کیتی، جناب محدث ابن جوزی وقت دا امام تے محدث ہے، اپنی قمیض پار دیتی، چیخ مار کے رویا تے کانڈ پرنے تھلے تے بے ہوشی دی کفیتی چلا گیا، لوکاں پانی دے چھٹے مارے تے ہوش آئی تے پیرانے پیر دستگیر دے قدمہ وچ ڈکی آندہ سونے ہاں جے پیر انج دے ہوندے نے پھر مینوں بھی نوکر بنا لو۔ جدو محدث ابن جوزی نکلے نا تے فیض لے کے غوث پاک دی بارگاہ چوتے جڑے او دے قبیلے دے بیلی سن نا انہیں ویک کیا کیا انہیں محدث تینوں کی ہویا ہے، آپ فرماتے نے میں دسنا میں تے غوث پاک جی دے
رنگ وچ رنگی یا میں تے غوث پاک جی دے رنگ وچ رنگی یا اللہ جڑا اج پڑھے نا رات ہی غوث پاک نو رنگ دین میں تے غوث پاک جی دے رنگ میں تے غوث پاک جی دے رنگ وچ رنگیاں جڑے مینوں تانے دیندے جڑے مینوں تانے دیندے انہاں نالوں چنگیاں میں تے غوث پاک جی دے رنگ وچ رنگیاں انما ولیکم اللہ ورسولہ اللہ فرمایا میں بھی تہاڈا ولی ہاں میں بھی تہاڈا مددگار ہاں ورسولہ میرا ماہی بھی تہاڈا مددگار ہے والذین آمنوا جڑے ایمان لے کے نا اللہ دے ولی یہ بھی تہاڈے مددگار ہیں یہ بھی تہاڈے مددگار ہیں الذین یقیمون الصلاۃ اے جڑی وانڈے ڈاڈی اوکھی ہے جڑی اج تک سانو سمجھ نہیں آ رہی ساڈے سنیاں نو فرمایا انہاں دیاں نشانیاں ہیں کہ نمازاں قائم کر دین کی کر دین نمازاں اجی کہنے سب تو زیادہ پنگ پیوے او پیر ہے او ولی ہے اسلام نے آکھیا نہیں الذین یقیمون الصلاۃ انہیں آکھیا میرے مرشد میں کوئی نماز پڑھا دیتی سی دوبارہ لوڑ نہیں پئی میں کہا اے تے گل شیطان نے اب غوث پاک نو آکھی سی تانوں نماز دی لوڑ کوئی نہیں قبول ہو گئے ہو ہاں جی ہن تانوں نماز دی لوڑ نہیں پئی فرمایا چپ کر شیطانہ نماز میرے آقا نو معاف نہیں عبد القادر کون ہے تے اے دا مطلب ہے قیامت تک جڑا آکے نماز کوئی نہیں تے اے دا مطلب ہے کہ اوہی شیطان دی اولاد ہے جنہیں غوث پاک نو گمراہ کرن دی کوشش کی تھی او غوث پاک دا نوکر ہو سکتا نہیں ہے غوث پاک پتہ کی فرمایا فرمایا بے نمازیاں نو مسلمانہ دے قبرستان چ دفن نہ کرو یارویں سانو دسی یارویں کھا لو حلوے کھا لو غوث پاک دے ناتے پر غوث پاک نے جو فرمایا وہ تسا کدی تکیا نہیں فرمایا مسلمانہ دے قبرستان چ بے نمازیوں نہ دفن کرو الذین یقیمون الصلاۃ وہ نمازاں ادا کر دینے الذین یقیمون الصلاۃ ویؤتون الزکاۃ وہم راکعون وہ زکاتاں بھی ادا کر دین تے رکوعاں وچ پاویں ہون تے خیراتاں عطا کر دین گفتگو وچ کوئی غلطی ہوے تے اللہ دی بارگاہ سچی توبہ دا طلبگار ہاں اللہ رب العالمین احکم الحاکمین تہاڈی تے میری عاجزانہ حاضری اپنی بارگاہ دے اندر قبول اور منظور فرمائے تے سبحان اللہ کہہ دے تو ایک شعر سنا دیں سارے آپ کو سبحان اللہ تے پھر سناواں گا کچھا رنگ للاری والا تے لیندا چڑھدا رہندا تے پکا رنگ او مرشد والا تے چڑھ جائے پھر نہیں لیندا تے میں نیواں تے میرا مرشد اونچا تے میں اونچیاں دے شنگلا آئی تے صدقے جاواں انہاں اونچیاں تائی تے جنہاں نیویاں نالی نبھائی